نے، آ جا منگ لے جو کجھ چاہنا ایں، تیرا ربا کیوں شرمانا ایں۔ اوئے آ جا منگ لے جو کجھ چاہنا ایں، تیرا ربا کیوں شرمانا ایں۔ بوہے غیراں دے کیوں جانا ایں، پڑھ لا الہ الا اللہ۔ میرے ملن نوں لگدا کرایہ نہیں۔ ایم پی اے دے دروازے تے جائیں گا، کرایہ لا کے جانا پینا اے۔ ایم این اے دے دروازے تے جانا اے، کرایہ لا کے جانا پینا اے۔ لیکن مسجد دے اندر آن واسطے کوئی وی کرایہ نہیں لگدا۔ اللہ اکبر اللہ۔ اوئے میرے در تے آن دا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار وی کوئی بٹھایا نہیں۔ آ جا منگ لے جو کجھ چاہنا اے۔ اللہ اکبر۔ اگے کی آہندا اے میرا مالک؟ خالی ہتھ آویں جھولی بھر دیواں، میں تینوں مال اولاد تے زر دیواں۔ خالی ہتھ آویں جھولی بھر دیواں، میں تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں۔ پڑھ لا الہ الا اللہ۔ قال اللہ تعالیٰ: تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔